خدا دے در تے آتینو ہر ایک مشکل دا حل مل سی خدا دے در تے آتینو خدا دے در تے آتینو ہر ایک مشکل دا حل مل سی خدا دے در تے آتینو ہر ایک مشکل دا حل مل سی تیری سوراں پکاراں دا تیری سوراں پکاراں دا فقط اس در تو پھل مل سی او تیری سوراں پکاراں دا تیری سوراں پکاراں دا فقط اس در تو پھل مل سی خدا دے در تے آتینو ہر ایک مشکل دا حل مل سی اور اسے در تو نبی منگ دے اچھا تسی چاہندے ہو بے تسی مدینے جاؤ چاہندے ہو نا تو تسی یہ بھی چاہندے ہو بے ساؤنڈ والا بھی مدینے جائے اچھا تسی سچی سبحان اللہ کہہ دے تو ساؤنڈ والا تھوڑی جی آواز اچھی کر دے انشاءاللہ اللہ تو میرے نالو پہلے مدینے لے جاؤ ہوں ذرا محبت نہ سبحان توجہ کرنا بڑی پیاری عرض کرتے ہیں نا کہ اسے در تو نبی منگ دے تو تب غوث و ولی منگ دے اسے در تو نبی منگ دے تو تب غوث و ولی منگ دے گئے مولا علی منگ دے گئے مولا علی منگ دے گئے مولا علی منگ دے تو منگتے نہیں اٹل مل سی گئے مولا علی منگ دے تو منگتے نہیں اٹل مل سی اور توجہ بس دو شعر اور پڑھنے لوگ جا کے ولیاں دے دربار تے چادراں وچھا کے بیٹھ جاندے کہ دربار والے پتر دے دھی دے حضرت باو سلطان دے دربار تے جا کے دیکھ لو لیکن حضرت باو سلطان دی ساری زندگی دا تبلیغ دا نچوڑ کی ہا ایک شعر دے اندر عرض کرنا چاہنا حضرت باو سلطان نے جڑی تبلیغ کیتی او دا نچوڑ اے ہے کہ اسے کولوں خزانے سب اولاداں دے مراداں دے اسے کولوں خزانے سب اولاداں دے مراداں دے کرے فریاد جو غیراں تو کرے فریاد جو غیراں تو نہ اس جا بے عقل مل سی کرے فریاد جو غیراں تو نہ اس جا بے عقل مل سی اور توجہ آخری شعر نظم بہت لمبی میں عرض کیتا ہے خدا دے در تے آتینو ہر ایک مشکل دا بول کے ہر مشکل دا بول کے ہر مشکل دا حل مل سی میرا دعویٰ ہے خدا دے در تے آتینو ہر ایک مشکل دا حل مل سی تسی دیکھیا ہوئے گا جڑا بندہ خدا دے دروازے تے آندا ہے رب اس نو بلند کردا ہے او دی مراداں پوریاں کردا ہے جڑا بندہ خدا دا دروازہ چھوڑدا ہے علماء خصوصی طور تے توجہ کرے سن جڑا بندہ خدا دا دروازہ چھوڑدا ہے توجہ جڑا بندہ خدا دا دروازہ چھوڑدا ہے رب اس دے نال کی کردا ہے آخری شعر تینوں بھی دسنا چاہنا تے اس نو بھی دسنا چاہنا پوری توجہ نال شعر سماعت فرمانا کہ خدا دا دری چھڑے سے گر رکھیں گل یاد ارشد دی خدا دا دری چھڑے سے گر رکھیں گل یاد ارشد دی تینو پھر تازیا گھوڑا تینو پھر تازیا گھوڑا تینو پھر تازیا گھوڑا جھنڈی گھنگرو تے ٹل مل سی محبت سے اترا یا خدا تسی دیکھے ہوئے کہ جڑا بندہ خدا دا دروازہ چھوڑ دا پھر کتے کتے جاندا ہے اس واسطے عرض کرنا چاہنا کہ خدا دا دری چھڑے سے گارے رکھیں گل یاد ارشد دی تینو پھر تازیا گھوڑا جھنڈی گھنگرو تے ٹل مل سی خدا دے در تے آتے نو ہر ایک مشکل دا حل مل سی